ہوں جناب کے سامنے سید العلماء جناب مولانا سید علی جعفر کاظمی صاحب محمد و آل محمد کا ذکر بیان فرمان دے، اور انہوں تو بعد بحر المصائب جناب ذاکر محمد اسحاق ترابی صاحب وہ تابوت آقا سید سجاد علیہ السلام برآمد کران دے۔ جڑے مومنین اے ہوں تھوڑے جے پیچھے نے اگر تکلیف نہ سمجھن تے ہوں اگے آ جان تاکہ بعد والے آون والے پھر پیچھے بہ جان دے۔ بڑی مہربانی، باواز بلند صلوات پڑھ دو سارے۔ اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا صلوات بر محمد و آل محمد۔ ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين كما هو أهله، الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين، الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم محمد، وآل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين، خصوصا على بقية الله في الأرضين، ورحمة الله على أحبابهم ولعنة الله على أعدائهم أجمعين۔ أما بعد، قال النبي الخاتم صلى الله عليه وآله وسلم: ذكر علي عبادة۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، باواز بلند صلوات۔ دعائے خداوند عالم پاک ذکر دے وارث نو جلد ازن ظہور عطا فرمائے، استعماری طاقتاں دے منصوبے ناکام فرمائے، مظلومین جہان دی نصرت فرمائے، سارے آزاداراں دا ایک ایک قدم عبادت شمار فرمائے، بانیان دا اہتمام خلوص نال پاک سین دی بارگاہ پرسا اللہ دی ذات بارویں دی قبولیت دی مہر نصیب فرمائے، ساریاں دا خاتمہ بالخیر فرمائے،
سارے دے آرزو ذکر دے صدقے پورے فرمائے۔ میں نہ یہ آکھنا ہے کہ کٹھے ہو کے بو، نہ یہ آکھنا تساں صلوات جکی پڑھیے، کوئی گلہ نہیں۔ اگر تواڈی جگہ تے میں بیٹھا ہوا تو لگاتار میں ہی اتنے بندے نہیں سن سکتا۔ بانی تاں پڑھن والا تاں یہ چاہتا ہے کہ ہر دیواری مجمع فل ہوئے، لیکن مجمع آزاداری انسان ہوندے ہیں۔ تو میں اتنے ہاں بانی دی حیثیت صرف ترابی صاحب اور دے آون تک میں تواڈی سما خراشی کرے ساں، انہاں شبیہ برآمد کراونی ہے، انہاں نو وسیع وقت دے ساں تاکہ صحیح پرسہ ہوئے۔ تو جے تھوڑی وہ نہیں آندے اس لیے تھوڑی باہیں تساں راضی ہو باہیں ناراض ہو، ہاں میں تواڈے سر اتنی دیر۔ نبیاں دے سلطان دا فرمان ہے علی دا ذکر عبادت ہے، یہ شغل تماشا نہیں، یہ عبادت ہے، اس نال قرب خدا حاصل ہوندا ہے، یہ کوئی فضول شے نہیں، یہ بڑا قیمتی سرمایہ ہے۔ بعض لوگاں اس نے شغل تماشا بنایا اور بعض لوگ اتنے دانشور بن گئے کہ فضائل اہل بیت پڑھے جاویں تو وہ تبصرہ کر دیں کہ مولوی اوراں کوئی کم دی گل نہ کیتی، فضائل ہی پڑھتے رہے، ذاکران دی طرح مجمع نو خوش کرتے رہے، کوئی کم دی گل کوئی نہ آئی۔ انہوں نے یہ سوچنا چاہیے کہ اگر فضائل علی بیان کرنا کم دی گل نہیں تو نبیاں دا سلطان ترے دن صحابیاں نو صحرائے چ روک کے بیان کردا ہے؟ یہ کم دی شاہ اسلام ہے بھی یا خیر العمل آکھے گیا؟ اس نو علی دے فضائل حق ہیں جنہاں دے فضائل گھڑے گئے ہیں، کوئی نہ بیان کرن واسطے بنائے گئے، انہاں دے فضائل اتنے لوگاں سنائے کہ لوگ انہاں دے نام تے جان دین دن خود کو حملے کر دین۔ تے جنہاں نو اللہ فضائل عطا کیتے ہیں انہاں دے گھر اسی پیدا ہوئیے تو انہاں دے فضائل محبت دے جرم وچ زمانے دے ظلم دا شکار ہون والے خود شیطان دا شکار ہو کے آکھی علی دے فضائل تے کوئی کم دی گل نہیں، تو یہ غلط ہے۔ صحیح فضائل ہومن تاکہ نسلاں دی تربیت ہوئے محبت علی تے عشق علی ساڈے چ راسخ ہوئے، اللہ دی ذات سے کمالات، کچھ ایسے خصائص، کچھ ایسے امتیازات، کچھ ایسے فضائل عطا فرمائن جڑے آدم تو خاتم تائیں بلا استثناء کسے نبی نو عطا نہیں کیتے، حسن مجتبی تو حجت دوران تائیں کسے امام نو عطا نہیں کیتے۔ انہاں خصائص اور امتیازات چوں پہلی خصوصیت جڑی علی مولا دیئے اور کسے نو نصیب نہیں ہوئی، وہ ہے مولا دی پاک ولادت با سعادت اللہ دے گھر چوئیے۔ آدم تو خاتم تائیں کوئی نبی اللہ دے گھر نہیں آیا اور کوئی امام اللہ دے گھر نہیں آیا، ایک خصوصیت ایک امیر المومنین دیئے اور کوئی اتفاقی گل نہ آئی۔ بی بی اپنے گھر دے کمیں چ مصروف آئی، ڈائریکٹ وائرلیس دے ذریعے ذات وحدت نے رابطہ کیتا، میری کنیز میری امانت میرے گھر آ کے ادا کر۔ بی بی اپنے گھر دے کام چھوڑے اللہ دے گھر دے پاسے ٹر پئی، آ کے کعبے دا طواف شروع کیتا، کعبے دا دروازہ بند آئی، تالا لگویا آئی، دروازے دے بالکل اپوزٹ سائیڈ تے مخالف سمتے رکن یمانی کول علی دی پاک اما رکی، دیوار کعبہ تے ہاتھ رکھیا، نبی دے اعلان نبوت 10 سال پہلے علی دی پاک اما دی رب انی مومنتم بکا وبما جاء من عندکا من کتب و رسل و انی مصدقۃ بکلام جدی ابراہیم الخلیل، اللہم بحق من بنا هذا البیت العتیق و بحق هذا المولود الذی فی بطنی۔ میرا لے بتاں دی پوجا کرن والے ہو رہے ہیں، اساں ابراہیم دے وارث ہو رہے ہیں، میرا اللہ تیری وحدت تے ایمان ہے، تیرے رسولاں تے یقین ہے، تیریاں کتاباں تے ایمان ہے، میرا اللہ ایک اس دا واسطہ ہی جس طوفان نوح تو بعد تیرے اس کعبے دیاں دیواراں دوبارہ اٹھا کے بلند کیتا تیرا خلیل ابراہیم، دوسرا اس مولود مسعود دا واسطہ ہی جڑا میرے صدف عصمت تائیں پروردگار دی امانت ہے، انی موکنتم
انہو اے دا آیاتک و دلائلک، اے مینو یقین ہے کہ اے تیریاں آیات اور دلیلیں چو بزرگ آیات دلیل ہے۔ اجے علی دی پاک اماں دے لفظ ختم نہ ہوئے، کعبے دی دیوار شک ہوئی، علم دے در واسطے دیوار اچ در بنیا۔ بی بی پورے اطمینان نال اندر داخل ہوئے، اور 3 دن تو بعد جداں علی دی پاک اماں دوبارہ اسے دروازے تو باہر آئی تو بی بی دے ہتھاں تے اللہ دا ولی آئی۔ بی بی ہون ہاتھ تے علی نو چاہے ہوئے آئی، ہاتھ فارغ کوئی نہ ہون بی بی اپنی پشت اپنی کانڈ نو کعبے دی دیوار نہ لایا۔ ہون پھر جملہ ارشاد فرمایا، انی فضلتو علی من تقدمنی من النساء، میرے تو پہلے دنیا جتنی عظمت علیاں مستوراں گزریاں کعبے چ علی دی ماں بن کے میں انہاں ساریاں تو ود گئیاں۔ انی اکلت اسمار الجنت و ارزاقہا، 3 دن میں دسترخوان توحید تے ذات واجب دی مہمان رہیاں، جنت چو میری واسطے نعمتاں آندیاں رہیاں۔ لما اردت ان اخرج، جدو میں ارادہ کیتا کعبے چو خارج ہواں، حاتف بی حاتفن، غیب تو میں حاتف نے ندا دیتی ہے، یا فاطمہ تو قد اوتیت ولدن، اے فاطمہ بنت اسد ایسا پتر تینو عطا کیتا ہے۔ شکاک تو اسمہو من اسمی، اس دا نام علی اعلیٰ، اپنے نام علی تے علی رکھیا ہے، میں خالق علی ہاں، اے مخلوق علی ہے۔ وقفتو علی غامض علمی، اس نو میں پوشیدہ علوماں تو آگاہ کر کے بھیجیا ہے۔ ادبتو بے آدابی، اس نو میں الہی آداب نال مؤدب کر کے بھیجیا ہے۔ هو الذی یکسر الاسنام فی بیتی، ایو میرے کعبے چو بتاں نو تروڑ کے باہر کڑسی، یؤذن فوق ظہر بیتی، ایو میرے کعبے دی کانٹ تے کھڑا ہو کے توحید دی اذان دے سی، یقدسنی و یمجدنی، پورے عرب نو اپنی تلوار دے زور تے اللہ اللہ کرا کے لا الہ الا اللہ پڑھا کے چھڑے سی۔ ادو نور دا ایک جوز لے کے بی بی کعبے تو باہر آئے، ادو نور دا دوجا جوز براد استقبال واسطے آیا۔ نبیان دے سلطان وسیعان دے سلطان دا استقبال کیتا۔ 3 دن ہو گئے ہیں، علی اکھی نین کھولیاں، علی بولے نین۔ جدہ نبیان دے سلطان آئے، نبی ہاتھ ودائے، بی بی علی نو نبی دے ہتھاں تے رکھیا۔ ریل نبوت تے امامت دا قرآن آیا، ید اللہ دے ہتھاں تے عین اللہ نے آنکھ کھولی، رسول اللہ دے پاسے ڈٹھا، مصطفیٰ مسکرا پہ فرمایا خصنی بن نظر خصاصتو بالعلم، تین 3 دن اکھاں بند رکھیاں تاکہ اس دنیا چ آنکھ کھولیں تو پہلے میں رسول نو ویکھیں، تین ویکھن واسطے میں نو چنے ہیں، میں اپنے علم واسطے تیرا انتخاب کیتا ہے۔ ہن قیامت تائیں علم دا شہر میں ہوساں، دروازہ تو ہوسیں، علم اسے نو ملسی جیڑا باب نجف تے آسیں، جیڑا دشمن علی بنسی۔ دنیا دیا نظریں چ عالم ہووے تا ہووے، ابو جہل دی اولاد ہو سکتا ہے، دشمن علی تے علم دا جوڑ ہی نہیں۔ نبی فرمایا یا علی کلام پہلا کیا ہے؟ نبی فرمایا یا علی کلام میرے لفظ نہیں، خطیب دا نکتہ نہیں، کسے شاعر دی شاعری نہیں، کسے ذاکر دا قصیدہ نہیں، نبیان دے سلطان تو نقل ہوئی حدیث ہے۔ نبی فرمائندن 3 دن دے علی میرے ہتھاں تے پہلے پہلے آدم دے صحیفے دی تلاوت شروع کی تھی۔ علی ایسا صحیفہ آدم تلاوت کیتا، نبیان دے سلطان فرمائے حتی لو حاضر شیس، اگر آدم دا پوتر شیس ہبت اللہ حاضر ہوندا لشاہدہ تو اوہ شہادت تے گواہی دے ویا۔ صحیفہ میرے پیو آدم تے نازل ہویا ہے، لیکن پڑھے علی آدم تو بہتر ہے۔ وقت علی تورات دی تلاوت کی تھی، فرمایا اگر موسیٰ حاضر ہوندا گواہی نمود، موسیٰ ہی گواہی دے ویا۔ علی میرے تو بہتر تورات پڑھی، پھر زبور دی تلاوت کی تھی، پھر انجیل دی تلاوت کی تھی۔ اجاں قرآن نازل نہ ہی ہویا، نزول قرآن تو 10 سال پہلے نبی دے ہتھاں تے 3 دن دے نبی دے وسیع جتھو 18واں سپارہ شروع ہوندا ہے۔ سورۃ مومنون دی ابتدائی آیات قد افلح المومنون تو پڑھ کے دسیا کہ دنیا چ مومنہ دی نجات دا ضامن ہی آ گیا ہے، تے اپنے عمل نال اے بھی ثابت کیتا کہ جنہاں نو اس دنیا 10 سال سورہ بقرہ یاد نہ ہوئے او ہو روندے ہیں۔
اللہ تانوں اجر دے ذکر علی اچ خوش ہوندن جڑے دل جڑیاں زباناں بولدیاں اللہ دی ذات اسے محبت موت دے ایک چھوٹا جہا آئزانہ جملہ امام دنیا چ آوے امام دا ڈبلنگ پہلا کلام ہی کتاب خدا دی تلاوت ہوئے تو غلام نو جمیں اللہ دنیا چ بھیجے اسے امام دا غلام انہیں پین پائے قبر ہی ٹور ونجے ساری زندگی پڑھن دا والی نہ ہوئے ناراض تو نہ ہو سو امام ایسے ہومن کہ سار تان تو جدا ہو ونجے نو کے نیزہ تے سوار ہوئے بازار کوفہ سورہ کاف دی آیات ام حسبت ان اصحاب الکاف والرقیم کانوا من آیاتنا عجبا دی تلاوت کر کے دسے کہ ساڈا سر دھڑ تو جدا ہو سکتا ہے اللہ دے قرآن تو جدا نہیں ہو سکتا تو غلام ساری زندگی قرآن کھول کے ویکھے نا اس سامنے گل آئی تو میرے اتنے واجب ہے یہ بیان کرنی حق بنتا ہے قرآن علی آلیاں دا ہے ان نہج البلاغہ دے کلمات کسار امیر المومنین فرمایا رب قاریاں للقرآن یتلون القرآن والقرآن یلعنہم کتنے ایسے قرآن دی تلاوت کرن والے قاریاں وہ قرآن دی تلاوت کر دن قرآن انہاں تے لعنت بھیج دے وہ کون ہیں انہاں چو سب تو بارز مصداق ہوئے جے دل وچ ناتے کے قرآن دی دشمنی ہوئے جد دل وچ آل رسول دا بغض ہے دشمن علی قرآن دی تلاوت کرے قرآن لعنت بھیجیندا ہے تو دشمن علی قرآن پڑھے تو جینو علی دی محبت دی نعمت اللہ عطا کرے وہ قرآن دے نیڑے نہ ہوئے حق بندا علی آلیاں دا قرآن دے قریب آمین قرآن نو پڑھن سمجھیں سردار تطہیر دی سند رکھ دے ہومین غلام نو طہارت دا پتہ ہی نہ ہوئے میرا حق بندا اگر علم دا سلام کردہ شبیہ دا سلام کردہ پاکم یہ شبیہ تو میں کام از کام کوئی طہارت سیکھ لیں واجب آؤ بسم اللہ اگر تشریف لاؤ میں چھوڑیں دا بھی آؤ حق بندا تھوڑی جی مناسبت ہوئے ایک دا ایک جملہ نہ پڑھا لیکن چونکہ شہادت دیں ہے میں آکھے چھوڑ دے ساں چونکہ انہیں شبیہ برآمد کرامنی ہے کہ حق کے آج رومن دا دیندہ محرم تو گھٹ نہیں تو وہ مفصل وقت ہوئے سونا پڑھ دیں کہ پرسہ دے سو سارے ایک دا ایک جملہ برا دا جہاد سوکھائی بین دا جہاد اوکھائی برا دا جہاد مردان دی جنگ مردان نال آئی تو بین دا جہاد جائیں دی ماں دا جنازہ رات نو چویا او بی بی تے بغیرتاں دے ہجوم برا دا جہاد اگر خلاصہ بیان کراں پوتر دی آزان تو شروع ہویا پیو دے سجدے تے اس دوران پوتر مریندے رہے ماواں میں دیاں رہیاں برا مریندے رہے بہناں وے دیاں رہیاں بہن دا جہاد شروع ہی تھوں ہویا ہے ماما مریندیاں رہیاں پوتر وے دے رہے ہیں دا پیاں ایک دا ایک جملہ انہیں کربلا چوں جڑے رنگ ٹوریا ہے سجاد جائے امام دے چہرے تے موت دی زردی آئی توکل بنائی علی دی دی کامل و زیارات روایت موجود ہے بچڑا ہے بے کفن لاشاں جڑیاں سا چھوڑ کے جا رہے ہیں اتھے قبراں بن سین اتھے روزے بن سین اتھے ہدایت دے پرچم نصب ہو سین قیامت تائیں کوئی نہ جھکا سکسی تے میں اپنے نانے دا فرمان سنیا ام ایمن تو تے رسول دی حدیث ہے اور آج کربلا جاؤ تو ہدایت دے پرچم بلندین علی دی دھی دا وعدہ پورا ہے یہ جا رنگ قافلہ ٹوریا نے کہ ماما بچیاں نو نائی پکڑے ہویا
بچے ماواں نو پکڑ کے بیٹھے ہیں تو جداں اٹھ دوڑ دے ہیں کم سن بچیاں دے ہاتھ تھک دے ہیں تے ہاتھ چھٹ دے ہیں ماواں دا وس نہیں لگدا بھاویں شکل بنا چھوڑو بھاویں ٹھڈا ساہ بھر چھوڑو عبادت کوئی فرق نہیں ہے ساڈی مجلس دی کامیابی ہوندی ہے ڈھیر حال ہوئے تے زیادہ خلوص نال جڑا مکان دیون آیا نبی دی دھی نو اس تے نبی دی دھی راضی ہوئے میں منت ہی کدی نہیں کیتی نہ میرا مزاج ہے علی دی دھی شام جداں آئی ہے میں ایک جملہ صرف پڑھ کے چھڑیندا پیاں وعدہ جڑا کیتا ہے آگ کے وقت لمبا نہیں ہونا سن دے پیا ہے جی میں داخل ہوئی شام دے نجس ماحول تطہیر دی شہزادی جی میں بازار عبور کیتے جداں دربار دے دروازے تے پہنچیاں کمینے شراب دے نشے چ مخمور ہو کے سر چایا لینا دے قیدی تے سر میرے پیش کرو اردو ترجمہ ہویا دما تو ثاقبہ دی 5ویں جلد چی غالباً روایت موجود ہے چوتھے امام توے اتونا بے حبالن وربکونا مثل الاغنام ایک کمینہ رسیاں دا ایک ڈھیر لایاندہ ہے تے آل رسول نو رسیاں نال جکڑنا شروع کیتا ہے جو روایت دے لفظ ناراض نو وے سادات ہی بیٹھے ہو نرم دلی ہوندے معاف کریا ہے جویں اج پارا چنار والے دی مظلومیت چھپاونا جرم ہے فلسطین غزہ والے دی مظلومیت چھپاونا جرم ہے ظالم دی حمایت ہے انہیں آل رسول دے مصائب چھپاونا ہی جرم ہے ظالم یزید دی پلید دی اور انہاں دی حمایت ہے لفظ سختن کوشش کرے سن دل نہ دکھے یہ جدہ رسیاں لایا ہے تو انہاں بننا شروع کیتا وہ کیفیت کے آئی 12 یا 13 بیبیاں ہیں تو انہاں رسیاں نو انہیں جوڑیا ہے کہ ہکو سلسلہ بنایا ہے 13 بیبیاں تے رسی ہکا کہیں دا قد اچا کہیں دا قد جھکا جنہاں نہیں سمجھ آئی ہکا رسی آئی جیڑی وڈیاں بیبیاں دے بازو بندے ہویا ہیں چھوٹیاں بیبیاں دے گل قید ہیں زجر بن قیس لئین دے ہاتھے چ رسی دا سرائی اس کمینے پکڑ کے انہیں جھٹکا دیتا ہے جی میں ایاڑ نو چھکیں دا میں معافی منگی ہے لیکن پڑھ ساں بالکل صحیح دربار دے اندر ناراض نو سن سیدن ازادارن بزرگن لفظ اوکھائی اس واسطے نہ دو رہندہ تخت دے بالکل سامنے دیوار دے نال او خاص جائی جتھے غلامات کنیزہ نو کھڑا کر دے ہیں اتھائیں آ کے بغیرت تطہیر دیاں شہزادیاں نو کھڑا کیتا ادو بھین دربارے چائی ادو لہین سنہری تاشتیچ مظلوم دا کٹے ہویا سار چاہ کے ودھیا ہسدائی کمینہ تے شیر پڑ دائی املا رکابی فزتاً و زہبا انی قتل تو خیر الناس امن و ابا میرا دامن سونے چاندی نال بھر دے میں اصیل کائنات نو قتل کیتا ہے بار بار معافی منگدا پیاں اوکھا لفظ متا کوئی عزادار سمجھے مہر نبوت سوار دا پاک سر جوائی کہیں عزت علی جاتے رکھیو سی میں نو قسم بطول دے پوتر دی غربت دی جتھے اس کتے دے نجس پیرائن اتھائیں رسول دے پوتر دا پاک سر رکھ وقت روش اللہ تو انو اجر دے وے آخری لفظ بغیرت شراب دا جام چایا مہنا لایا جیڑی بچ گئی ہے زمین تے نسویٹی اسے تاشتالے پاسے جتھے مولا دا پاک سر آئی روایات ازاج پڑھ لوے آئے حافظ کفایہ صاحب کے بلا پڑھ دے آئیں اس کمینے 3 دفعہ شراب پلٹی لیکن حکم خدا نال ہوا شراب نو ہٹایا رجس نو اللہ اہل بیت تو دور رکھیا ہے سارا دربار حیران ہویا ایتا دا میں باغی مرایا ایتا کسی عظمت علی ہستی دا سارے
اللہ دی مشیت ہی ہے جو دے سر تے شراب نہ آوے کوئی باعظمت ہستی ہے جداں ڈٹھا ہے بے غیرت میں تا شراب پلٹی آئی توہین ہو سی اے تا عزت پہ ظاہر ہون دیئے اس لئے لئین شراب دا جام رکھیا ہے تے کئی اور شائع چاہیے اللہ تو انو اجر دے وے پرانے آزادار سمجھ گئے ہو ذاکری دی زبان اچ دساں میرے بزرگ پڑھ دن بریک نوک علی کلم چاہیسوں کلم دی نوک تیز آئی بے غیرت مظلوم دے خشک لباں تے 70 لکھی رسول دا صحابی ابو برزہ اسلمی کرسی چھٹ گئی ہے تڑپ کے اٹھا دے ہٹا لے چھڑی اکھی نال میں ڈٹھائی انہاں لباں نو رسول چمدہ نائی تھکدا آدھا صحابی نو میں قتل کرا دے نو سائے سکدا تا چھوڑ دے دربار آدھا کمینہ میری صحابی آدھا احترام یاد ہی جائیں دی توہین بیٹھا کریں دا تا رسول دا پوترے اور ہی بڑے ظلم ہوئے سارے بیان نہیں کرنے ایک ظلم ہوئی سجاد جیتے جیندہ ریا روندہ ریا ہے ایک سرخ چہرے دا شامی آئی دربار چایا ہے ڈٹھا کھڑیان سینی اسے جاتے جتھے غلامہ کنیزانو کھڑا کریں دے آئیں امام زمانہ تے سادات تو معافی پیا منگدہ اس دی نظر پئیے چھوٹی بطول تے سامنے آیا تخت دے آدھا یا امیر حبلی حاضر جاریہ یا بچی مینو کنیزی واسطے دے معصومہ پھوپھی دا دامن پکڑیا ہے پھوپھی اما ایتھوں تائیں نوبت آ گئی ہے ساڑی کنیزی دا نا پیا چویندہ ہے نا میری دھی کہیں دی جراتی نہیں ذریت پیغمبر نو کنیز بناوے کمینہ دا مینو اختیار ہے اس لئے آج اما فضا ہونا ہٹوان جیڑی پیو نال بولن تو شرمان دی آئی اس لئے شرابی نال بولیے آدھی موت وہیں دی ایک دو اعلان سن لو سفر دا آخری اتوار بام کام خلیل پور سالانہ مجلس ادائے جس وچ